صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما. وقال النبي صلى الله عليه وسلم المسلم من سلم المسلمون من لسانه ويده أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا ربي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله سارے حضرات مل کے محبت نال سیدی ذات درود شریف اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه قابل عزت تعظیم و تکریم واجب الاحترام علماء کرام بزرگو نوجوان ساتھیو عزیزو معززہ موقرہ مائیو اور بہنو اللہ تعالیٰ تمام مسلمانوں کو آقا نامدار احمد مجتبی محمد مصطفیٰ سرور کائنات سردار دو عالم آمنہ دلال محبوب رب ذوالجلال مفخر موجودات سید المرسلین شفیع المذنبین رحمت للعالمین مراد المشتاقین راحت للعاشقین دے نقش قدم پر چلنے دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ تس حضرات چل آمن اس بابرکت محفل اور گھر کے اندر شرکت فرماون منظور اور مقبول فرمائے اللہ اس بندہ اینا چیز پر تقصیر انسان کو مختصر وقت دے اندر حق بات دے آنکھاں دی توفیق عطا فرماوے تو سب بزرگاں نیک لوگاں کو اللہ تعالیٰ حق بات دے سمجھن دی توفیق عطا فرمائے سمجھاون سمجھن دو بات اللہ تعالیٰ تمام مسلمان مرد و عورت کو اس پر عمل صالح دی توفیق عطا فرمائے پہلی مرتبہ اس جامعہ دے اندر خالق کائنات نے حاضری دا موقع نصیب کیتے حضرت شیخ صاحب دے حکم دی تعمیل دے اندر اللہ نے صحت عافیت نال پہنچن دی توفیق بخشی الحمدللہ دعا کرنا کہ اللہ اس جامعہ کو دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے جتنے طالب علم جتنی طالبات اس سال بخاری شریف دے اختتام کو پہنچن اللہ انہ کو عمل دی توفیق بخشے عزیزان محترم قرآن مقدس دی حکایت مبارکہ تلاوت فرمائیے مدنی کریم علیہ الصلات والسلام دے ارشادات عالیہ دے وچوں حدیث مبارک پڑھیے دعا ہے کہ اللہ صحیح سی بیان کرن دی توفیق بخشے خالق کائنات ارشاد فرمیندن
کہ انسان جیڑا جملہ اپنی زبان دے نال ادا کرے دے اللہ نے مونڈیاں تے کرامن کاتبین منشی بٹھائے ہوئے ہیں انسان دے منہ وچوں نکلیا ہویا ہر جملہ او لکھیندا پئے اس واسطے انسان کو اپنی گفتگو بڑے احسن طریقے دے نال کرنی چاہیدی ہے اپنی زبان دے نال بےہودہ الفاظ نہیں کرنے چاہیدے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ دو چیزاں دی ضمانت تساں دیو اور میں کملی والا محبوب تو آپ کو جنت دی ضمانت دینا صحیح فرمایا کہ تہاڈے دو جبڑے دے درمیان کھڑی ہوئی بوٹی زبان دے متعلق حضور پکڑ کے فرمائے کہ اپنی زبان دی حفاظت دی ضمانت دیو اور اپنی شرمگاہ دی حفاظت دی ضمانت دیو میں کملی والا محبوب تو آپ کو جنت دی ضمانت دینا یہ زبان ہے جڑی انسان کو عزت اور مقام عطا فرمے دی ہے یہ زبان ہے جڑی انسان کو ذلت رسوائی دے نال ذلیل اور خوار کر چھڑے دی ہے انسان اپنی زبان دے نال ایسے جملے کٹھے جنہاں دے نال سنن والے دا دل بھی خوش ہو ونجے خدا بھی راضی تھی پوے شاہ عرب بھی راضی تھی پوے صحیح فرمائے کہ جن ویلے بندہ صبح کو بیدار تھی دے اجا اپنے بستر کول تلے نہیں اترے ہوندا پورے وجود دے اعضاء زبان دے کو ہاتھ جڑے نن کہ اگر تو صحیح چلدی رہ گئی ہوں اساں بھی تیرے نال صحیح چل سوں اگر تے کوئی ٹیڑا پن اختیار کیتا اساں بھی سارا نہیں ہی ذلیل و خوار تھی رہ بس کیونکہ یہ زبان ہے جڑی بندے کو عزت دی ویندی ہے یہ زبان ہے جڑی بندے کو ذلیل و خوار کر چھڑے دی ہے فرمایا لا کرامت للکذب جھوٹے انسان دی کوئی عزت اور مقام نہیں سچے انسان دا مرتبہ اور مقام ہے سچ نجات دے دے اور جھوٹ بندے کو تباہ و برباد کر چھوڑے دے تو میرے دوستوں اپنی زبان کو بالکل پاک اور صاف کرو این زبان دے نال جنوی بولو سچ بولو جھوٹ کل بچو جھوٹ انسان کو جہنم والے پاسے کھینوے دے اور سچ انسان کو جنت والے پاسے کھینوے دے آج اس معاشرے دے اندر جڑا بندہ زبان دا ہوشیار ہوئے بلیار ہوئے اندے تذکرے تھینن تعریفہ تھینن کہ فلاں بندہ بڑا بلیار ہے بڑا ہوشیار ہے کسے بندے کو بات نہیں کرا دینا لیکن قیامت والے نہیں جس میرے خالق کائنات دے دربار وچ پیش ہو سی دنیا دی طرح اپنی زبان دی چلاکی دکھاؤ اللہ کو سی اللہ وحدہ لا شریک دے سامنے جس ویلے اپنی زبان دی چلاکی دکھاؤ لگ سی اللہ کی زبان تے مہر لا دے سی زبان تے مہر لگ سی بندے دے ہاتھ بولن لگ ویسا پیر بولن لگ ویسا فرمایا بسم اللہ الرحمن الرحیم اليوم نختم على افواههم وتكلمنا ايديهم وتشهد ارجلهم بما كانوا يكسبون اللہ دا قرآن دے جس ویلے انسان خالق کائنات دے دربار وچ حاضر تھی کے ہیر پھیر شروع کرے سی اپنی زبان دی چلاکی دکھاون لگ سی اللہ تعالیٰ دی زبان دے اتے مہر لا دے سی زبان بند تھی وے سی بندے دے ہاتھ بولن لگ وے سی پیر بولن لگ وے سی ہاتھ گوئی دے ون لگ وے سی کہ ایسا نا انصافی دے قلم چلائے ہن اسا شراب دیاں بوتلاں اٹھایا ہن اسا غیر محرم کو نپیا گا پیر گوئی دے ون لگ وے سی اسا چل کے بے حیائی دی طرف گئے سی زنا دے اڈیاں تے گئے سی شراب دے محفلے دے وے چل کے گئے سی جس ویلے بندے دا اپنا وجود بندے دے خلاف بولن لگ وے سی اے بندہ بے بس تھی کے اپنے وجود کول پچھن شروع کر دے سی او قانون جلودی
شهدتم علينا اپنے وجود دے کول پچھی میرا وجود میرے خلاف کیوں گواہیاں کھڑا رہندے اوئے ہاتھ تو سمی تو میرا حصہ ہے وے او پیر تو سمی تو میرا حصہ ہے وے میں تو ساں کول کوئی جدا تے نہ چلدا ہوں تو سمی میرے نال چلن والے آوے تو سمی تو میرے وجود دا حصہ تے شریک آوے میرے خلاف میرا وجود گواہیاں کھڑا دیندے جس ویلے اپنے وجود دے کول پوچھنا کرے سی بندے دا وجود بولن لگ وے سی قالو انتقن الله الذي انتق كل شيء وهو خلقكم اول مره واليه ترجعون بندے دا وجود بولن لگ وے سی کہ سا اپنی مرضی نال تے نہیں پے بولیں دے سا کو اور رب نے بلوائے جڑا آسماناں دا مالک زمیناں دا مالک سورج دا مالک ستارہ دا مالک شمس و قمر دا مالک شجر و حجر دا مالک بر و بہار دا مالک پوری کائنات دا مالک جڑا رب پتھراں کول بلوا سکدے جڑا رب حیواناں کول بلوا سکدے اے بھی کوئی تے اک موٹی زبان جے کو رب نے بولن دی تو توفیق بخشیے اگر ربی زبان کو خاموش کرا دے وے ہتھاں کول بلواوے تا ہتھ بولن لگ ونجن پیراں کول بلواوے تا پیر بولن لگ ونجن بندے دا اپنا وجود جس ویلے بندے دے خلاف گواہیاں دے من لگ وے سی بندہ اپنے وجود کو کٹن شروع تھی سی فریاداں کرے سی چیخاں بھر بھر کے اپنے انگلیاں کو کٹے نہ کھڑا ہو سی او یوم یعظ الظالم علی یدیہ یقول رسول سبیلا اپنی انگلیاں کو کٹے سی فریاداں کرے سی چیخو پکار کر سی ہائے ہائے اس ویلے میں کملی والے محبوب دے نقش قدم تے چل پوا اپنی ساری زندگی حضور پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق گزار کے آوا میرا اٹھنا بھی حضور دی سنت دے مطابق ہویا میرا بہنا بھی حضور دی سنت دے مطابق ہویا میرا کھاونا بھی حضور دی سنت دے مطابق ہویا میرا پیونا بھی حضور دی سنت دے مطابق ہویا میرا پاونا بھی حضور دی سنت دے مطابق ہویا میری زندگی دے نشیب و فراز نشست و برخاست حضور پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ہوئے نا آج میں ذلت اور رسوائی دا مونہ کھڑا رہتا ہوا میرا اپنا وجود میرے خلاف گواہیاں کھڑا رہے دے میرے ہاتھ میرے خلاف گلے دے پر میرے پیر میرے خلاف گواہیاں پہ لے دے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا ہائے ہائے افسوس اس ویلے میں اوارا کرد بندے دے نال تعلق نہ جوڑا ہا شرابی دے نال تعلق نہ جوڑا ہا زانی دے نال تعلق نہ جوڑا ہا ہوٹرز میں اتنے وقت سائے نہ کرا ہا اوارا چل چل کے میرا سارا وقت دنیا تے برباد تھی گئے میں کچھ بھی نہیں کر سکیا اج میں اس ذلت بھرا انجام کھڑا دے دا میرا وجود میرے خلاف گواہیاں کھڑا دے دے میرے ہاتھ میرے خلاف بول رہی ہیں میرے پیر میرے خلاف بول رہی ہیں اس واسطے میرا بھائی اے دنیا دو تے اپنے آپ کو سنبھال کے چل اپنی زبان دی حفاظت کر اپنی شرمگاہ دی حفاظت کر حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں اپنی زبان اور شرمگاہ دی حفاظت دی ضمانت تو دے دے میں کملی والا محبوب تے کو جنت دی ضمانت دے سبحان اللہ کتنا بڑا سستا سودا ہے لیکن آج ساری زبان محفوظ نہیں سارا دن ساری زبان جھوٹ دوتے بھی چل رہی ہے رات دن جھوٹ بول رہے سے بزاراں کے اندر چل چل کے جھوٹ ہوٹلاں تے بہ کے جھوٹ موبائل فون تے سارا دن جھوٹ دیاں کہانیاں پہ چل جانے عدالت عالیہ دے اندر جس ویلے کوئی مقدمہ پیش تھے انہاں گواہ طلب کے دن گواہ موجود نہیں باہر کرائے دے اوتے کھڑے ہوئے مل گواہ کھن کے آگے جڑے ہیں وی جھوٹے وکیل صاحب کو پتہ ہے کہ وکیل جھوٹا ہے اے گواہ جھوٹا ہے عدالت عالیہ کو علم ہے کہ جھوٹا ہے لیکن جھوٹی گواہی دو تے فیصلہ دے دیتا ویلا پہ انہاں دے حق دے اندر اسی طرح حضور پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت سعد بن زید رضی اللہ تعالی عنہ انہاں دے اوتے ایک عورت نے آ کے مقدمہ سچا عدالت دے اندر
کہ جس مکان دے اندر حضرت سعد بن زید مقیم ہیں اینا اے مکان میرے کول قسم کیتا ہویا ہے کس کی دینا میرے کول فیصلہ اس عورت دے حق وچ ہو گئے حضرت سعد بن زید رضی اللہ تعالی عنہ دے کول وہ مکان عدالت عالیہ نے کھن کے اس مئی کو لے لیتے حضرت سعد بن زید رضی اللہ تعالی عنہ نے بد دعا دے جملے لیتے کہ میرا اللہ اے عورت جھوٹھی ہے جھوٹا مقدمہ میں نے اتے کر کے جھوٹ سے نال ہے میرے کول مکان کھن کے جا رہی ہے اے اللہ ایک انجی سزا ملے جو ہی مکان دے اندر اے اندھی ہو کے اسے مکان دے وچے مر ونجے زندگی اچھی نہ گزار سکے حضرت سعد بن زید رضی اللہ تعالی عنہ دی بد دعا دا نتیجہ کیا نکلے کہ او عورت اسے مکان چلاندے ہوئے اندھی ہو گئی اور ایک ری بار ضرورت واسطے نکلی ہے گھر دے سہن دے وچ جیڑا کھوہ لگا ہوا ہاں پانی حاصل کرن واسطے اسے کنویں دے اندر ٹھائے گئی ہے ذلیل الخوار تھی کہ مر گئی ہے یعنی جھوٹ کی کہانی بنا کے اللہ دی مخلوقات کو پریشان کرنا سارا دن جھوٹی گفتگو جھوٹی بات قیامت والے لیے بندہ ذلیل اور خوار تھیا کڑا ہو سی تھانا مار مار کے رو سی کہ میں گمراہ تو تھیا ایویں گمراہ نہیں تھیا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی میں گمراہ تھا تھیاں ہدایت دے آون دے بعد اللہ دا قرآن بھی میرے سامنے مدنی کریم علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی میرے سامنے سب کچھ جانن دے باوجود سب کچھ میرے اکھاں دے سامنے میں اپنی من چاہی دے من پسندی دی زندگی گزاری ہے دنیا دے نشے دے اندر آ کے اللہ تبارک و تعالی دے فرمان کو کنڈ لے کے مدنی کریم علیہ الصلوۃ والسلام دے فرمان کو کنڈ لے کے میں اپنی زندگی گزار کے آیا اج ذلت تے رسوائی دا منہ کھڑا دے دا کتنے بڑے خوش قسمت لوگ ہن جنہ آپ اس صداقت دی زندگی گزاری ہے اپنی اولاد کو بھی تعلیم دتی کہ ہمیشہ سچ بولنے کریم جھوٹ دے قریب نہیں وجنا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی والدہ ماجدہ آپ کو تیار کر کے بھیج رہی ہے اعلیٰ تعلیم حاصل کرنے واسطے میرے بچے تہاڈے گھر محلے دی تعلیم مکمل ہو چکی ہے اعلیٰ تعلیم حاصل کرنے واسطے تیار تھی ونجو شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی وراثت اب دی طرفوں جڑی انہیں دے حصے دے اندر آئی ہے 40 درہم اما نے انہیں دے سامان والی گندی دے اندر سی کے رکھ دیتے ہیں فرمایا عبدالقادر اے تیری ابے دی جائیداد دا حصہ 40 درہم اے تیرے سفر والی گندی دے اندر سی کے میں رکھ چھوڑیں اینا کچھ خرچ کریں دے روائے علم حاصل کرو لیکن میرا بیٹا جان چلی ونجے کوئی پرواہ نہیں مال چلا ونجے کوئی پرواہ نہیں اپنی زبان تو سچ بول لے کر ہی جھوٹ نہیں بولنا اے اما تعلیم دے رہی ہے اور جتنے اولیاء اللہ دے واقعات سن دے ہو حالات سن دے ہو انہاں دے تذکرے کتاباں دے اندر موجود ہیں انہاں دے پچھو انہاں دی تربیت کرن والی اما دا کمال ہے ماں نے تربیت ایسی کی تھی تو انہیں دا تعلق خدا دے قرآن نال پیچھے محبوب دے فرمان نال جڑا چھوڑے اور شیخ صاحب کو اما سے نصیحت کر رہی ہے بیٹا جان چلی بنے کوئی پرواہ نہیں مال چلا بنے کوئی پرواہ نہیں لیکن اپنی زبان تو کہیں جھوٹ نہ بولا ہے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اما سین دی وصیت نصیحت حاصل کر کے قافلے دنار رواں دواں ہو گئے چلتا چلتا قافلہ جنگل دے درمیان پہنچے ڈاکواں دی جماعت آ گئی ہے انہاں آ کے سارے قافلے والے کو لٹن شروع کر دیتے یار مال بلاون شروع کر دیتے سارے قافلے والے دا مال کھسیندے آنگن ایک ڈاکو نے پوچھنا کیتے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے کول او بالا اے دسا تیرے کول کیا شائع آپ فرمیندر میرے کول درہم میں یہ بات تلاشی کر دیتا درہم موجود نہیں پکڑ کے اپنے سردار دے کول کھن گئے سردار بال جھوٹ بولے دے آج میرے کول درہم میں تلاشی کریں گے تک جیب میں کیسے موجود نہیں ڈاکوان دا سردار رکھن لگے بچہ جھوٹ کیوں بولے نہیں آپ نے فرمایا کہ سردار میں جھوٹ نہیں کھڑا بولے نہ سچ کھڑا بولے نہ میری اممہ نے میں کو نصیحت کی تھی عبدالقادر مال چلا مجھے کوئی پرواہ نہیں چان چلی مجھے کوئی پرواہ نہیں پر زبان تو جھوٹ نہیں بولنا سچ بولنے دن ہم میرے کل موجود ہیں میرے جیبہ میں نہیں میرے سمانت میں میری گنتی دے اندر سیتے ہوئے سردار نے جس ویلے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دا سمان چوائے سمان کو کھولے گنتی دے اندر 40 درہم موجود ہیں ڈاکواں دے سردار دے اکھاں وچ آنسو دی برسات لے پئی ہے رو کیا تو اے بالا
ایک وعدہ اکھا من کے سچ کھڑا بولے نہیں اسا اللہ دی مخلوقات ہوتے خدا دی نا فرمانی کرتے ظلم اٹھے کرے نو اللہ دی مخلوقات کو لٹے دے بیٹھے آئے خوئے والا سا کو توبہ کرا جا آدھا بیتے ڈاکوان دے سردار نے کافلے والے دا لٹے مال واپس کرو سارا مال لٹے ہویا واپس نہ تھی دے سچ بولن دی برکت ہے کہ شیخ نے سچ بولے نتیجہ کیا نکلے کہ ڈاکوان دی جماعت جھوٹ چھوڑ کے فرار چھوڑ کے سچے صراط مستقیم تے چل کے اپنے زندگی گزار رہی ہے اور شیخ دے ہاتھ ہاتھ رکھتے بیٹھا دے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ طول جہانی ہے اللہ جسم میں جانے ہے اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ کے سچ بولن دی برکت نتیجہ کیا نکلے ڈاکوان دی جماعت تو متعب ہو گئی ہے سیدھے راہوں تے چل پئی ہے سارے کافر والے دل جمال کافر والا دس پر تھی گئے ایک ہی ہو جائیں گھرانے نال تعلق رکھن والا جوان ہے آپ دے والد ماد شیخ ابو صالح رحمت اللہ نے جنگلان دے اندر زندگی گزاری ہیں دن سارا جنگلان دے اندر رات ساری جنگلان دے اندر جنو ساری مخلوقات سن میں دیئے ماں بچے کو سماتے سن منجے استاد شکرتہ کو سماتے سن منجے حاکم ریایہ کو سماتے سن منجے میزبان مہمان کو سماتے سن منجے دوست دوست کو سماتے سن منجے ساری مخلوقات ستی اللہ والا مسلح تے کھڑا ہویا ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا اس طرح جڑے ہوئے انتظار پہ کریں لیکن اللہ والا مسلط ہوتے کھڑا ہویا ہے رات دن گزرتے پہ اللہ دی یاد دے اندر آپ نے اپنی جگہ بدلن دا ارادہ کیتے رستے دے اندر ایک نہر آ گئی ہے خیال کیتے جو وضو تازہ کر کے نہ نہر تو تے وضو کرن واسطے بیٹھے اسے نہر دے وچ لڑدا ہویا ایک سیب اللہ والے دے ہتھیں دے اندر لگ گئے اکیڑی گزر گیا فاقے دا لمحہ آپ کو بھوک لگی ہوئی ہے آپ نے سیب کٹ کے کھا چھوڑے جس میں کھا بیٹھے دل دے اندر خوف خدا پیدا تھی گئے کیا کیتے ہوئے تو آدھا تھا نہ ہاں بغیر اجازت دے مالک دی کھا بیٹھے ہو اگر اللہ پوچھ گئے تھا اللہ کو کیا جواب دے سو خوف خدا دل و دماغ دے اندر موئزن ہو گئے اللہ فرمائے اما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى جڑے بندے دے اندر دل دے اندر خوف خدا پیدا ہو گئے اپنے نفسی خواہشات تے کنٹرول پا گئے قابو پا گئے اپنی ساری زندگی خدا و رسول دے فرمان دے مطابق گزار چھوڑی ہے انہاں دا اللہ فرمائے میں ٹھکانہ جنت دے اندر بنا چھوڑے آپ دے دل دے اندر خوف پیدا تھی گئے اگر اللہ میرے کول پوچھ گنے میں خدا کو کیا جواب دے سا اے حقوق و عبادت مسئلہ ہے فرمایا اگر بندہ بندے دے چار پیسے کھا کے اس دنیا تو رخصت ہو گئے سینکڑے دی بات نہیں ہزار دی بات نہیں لکھاں تے کروڑاں دی بات نہیں چار پیسے جڑا بندہ کسے دے کھا تے دنیا تو رخصت ہو گئے قیامت والے نہیں جس ویلے اللہ دی عدالت پیش دی سی اللہ اس بندے دی 700 قبول نماز چاہ کے چار پیسے والے بندے کو رسا چھڑے سی اللہ اکبر سات و سات قبول نماز چار پیسے دے بدلے پہ میں دیئے اج ایسا خیال نہیں کیتا جیدہ مال آگے جس طرح دا مال ہے جینے آئے جیدہ ہے بس مال آوالے کوئی خیال نہیں کوئی پرواہ نہیں یہ دل و دماغ کی جو بات چلی گئی ہے کہ سجد تے موتی آونی ہے سمرنا بھی ہے خدا دے آسان سا پیشی تھی مرے اللہ نے ساری زندگی دا حساب گننے جوانی دا حساب گننے مال دا حساب گننے کوئی پرواہی نہیں
انسان اپنی مرضی نال دن رات گزار رہی ہے اور فرمایا کہ اے حقوق العباد ایسا مسئلہ ہے کہ پاوے جو آدمی شہادت دا جاموس حاصل کر کے لے شہید شہید ہو گئے یغفر للشہید الا الدین فرمایا سارا شہید دے گناہ اللہ معاف کر چھڑے سی لیکن حقوق العباد ایسا مسئلہ ہے جب تک بندہ بندے گناہ معاف کرے سی اللہ فرمایا میں بھی معاف نہ کرے سا آپ دے دل دے اندر خوف پیدا تھی ہے کہ اگر اللہ میرے کول پوچھ گنے میں خدا کو کیا جواب لے سا اسے نہر دے کنارے چل پن جڑی طرفوں پانی پیا آندے نہر دے کنارے دے اوتے کنڈیاں لگیاں ہوئے ہیں او آپ دے قدمہ دے اندر پیا لگ دے وجود زخمی پیا تھی دے پنڈلیاں زخمی پیا تھی دے قدم مبارک زخمی پیا تھی دے آپ کو کوئی پرواہ نہیں ہی کو فکر کر کے چل دے پر چل دیا چل دیا ایک ایسی جگہ تے پہنچ گئے آپ نے نیچے کے ایک بندہ مشکا بھر بھر کے اپنے پاک اسے راب کھڑا کریں دے آپ نے فرمائے جوانو انہیل تیرے پاک اسے راب کر دیئے فرمایا جی ہاں میرے پاک کو سیراب کر دیئے حضرت اے رسول تو اے پاک دے سے بندہ رنگ کی ہو جی آئے فرمایا اس سامنے کھڑے ہوئے انڈے گلو آپ نے بڑی توجہ دینا لیچے معلوم تھے جو اسے باغ دا پھل ترچا ہویا نہرے چلوڑتا ہویا میرے ہتھے لگ گئے اور میں کھا بیٹھا مڑ کے آدن کے تو اے باغ دا پھل نہر دے وچ لڑتا ہویا میرے ہتھے لگ گئے اور میں کھا بیٹھا میں کو مہربانی فرماؤ معاف کرو اگر اللہ میرے کول پوچھ گنے میں خدا کو کیا جواب دے سا آپ نے جوان دی شکل لیچی ہے سیرت صورت کو لیچے آپ نے دل و دماغ فیصلہ لیتے کہ کوئی عام جوان تھا نہیں آخر میں دل میں ہی معاف نہیں کرے نا میری ایک شرط ہے اگر میری شرط قبول کر گنسو تو میں معاف کر چھوڑے سا اور میں دل میں کو ساریا شرطاں قبول ہیں میں کو غلام بناو تو میں غلام بنر واسطے تیارا مالی کھڑا ہو تو ساری زندگی خدمت کرن واسطے تیارا پر جلدی نار میں کو معافی دا اعلان لیاو منتہی حالت میں روتے موتا ونے میں اللہ دی عدالت گرفتار نہ تھیا کھڑا ہوا اللہ والا دے کہ میری ایک شرط ہے میری ایک لڑکی ہے جڑی اکھیں کو لندھی ہے زبان کو لگنگی ہے کنے کو لوری ہے ہل تھتھے لگتے کو لٹنڈی اور منڈی ہے اگر اندھے نال نہیں کہا کر کنو تو میں معاف کرے نا وگر نہ میں معاف نہیں کرے نا آفر میں دل میں کو سارے آئے موالی قبول ہے پر جلدی نال میں کو معاف کرو میں اللہ کو جواب نہیں دے سکتا اللہ دی عدالت اندر انبیاء دی جماعت فی رب نفسی دی پکارے چوزی وڈا وڈا شاہد شاہد وڈے لوگ اپنے اپنے پریشانی دی عالم ہے چوزی میں اللہ دی ذات کو کیا جواب دے سا جلدی نال میں کو معافی دا اعلان کرو بس نکاح ہو گئے اللہ والا کہن کے آئے کہ بیٹا اس کمرے دندر چلے ونجو اندر تواری بیوی موجود ہے جس وری اندر داخل ہوئے آپ نے تا عیب کر کے سنوائیں او تا ہر عیب کل پاکے اکھا بھی تندرست کان بھی تندرست وجود بھی تندرست حسن و سیرہ صورت دی پیکر اور ملکائیں آپ کے دل کے دل خواہوں پیدا تھی گئے مطلب میں بھول کے بے کمرے دے وچا گیا ہوں انہا تا عیب کر کے سنوائیں کہ زبان کل گنگی ہے ہیدی تا زبان صاف ہے کنہ کل ڈوری ہے اے تا سنن والی ہے اکھا کل اندھی ہے اے تا دیکھن والی ہے ہیدا سارا صفتہ موجود ہیں ساری رات رو دے مسلح دے گزار چھوڑی ہے جس ورے صبح دا وقت ہوئے اللہ والا پچھن واسے آئے بیٹا حال سناو اور میں نے یہ تو سارے رات دو خط نہیں تھی گیا آفر میں نے بیٹا کی میں فرمایا تو ستا عیب کر کے سنوائے اکھا کھولن دیئے کنہ کھول ڈوری ہے زبان کھول گنگی ہے ہتھا لتا کھول ٹنڈی اور منڈی ہے اے تا ہر عیب کھول پاک ہے آفر میں دل میں جی میں آنکھیں تو سن سمجھا نہیں اکھیں کھولن دی ہی واسیا کی میں وکل المؤمنات یغضضن من ابصارهن ساری زندگی گزر گئی ہے غیر محرم کو نٹھا نہیں سی اس زبان دے نال کسے غیر محرم دے نال بات کی دی نہیں سی انہا کنہ دے نال کی غیر دی بات کو سنیا نہیں سی انہا قدمہ دے نال چار دیواری دے کول باہر قدم رکھا نہیں سی تو آپ کو مبارک ہو میں اللہ نے اس ماں اور باپ دے وجود وچوں یہ جلال عظمت اور شان والا پیدا کی دے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اور اما نصیحت میں ٹھیکنے دی عبدالقادر مال چلا ونے کوئی پرواہ نہیں جان چلی ونے کوئی پرواہ نہیں پر اسے زبان دنال کر ہی جھوٹ نہیں بولنا جھوٹ ہی انسان دے اللہ دی لعنت ہے جھوٹ جہنم والے پاسے گھر میں دے صداقت جنت والے پاسے گھر میں دیے اساں غلط راہ اختیار کی دی ودے سارا دن جھوٹ بولے دوں پہلے بھی جھوٹی کہانی بڑی چلتی ہے لیکن جیرے نہیں دے موبیل فون ہیں انہیں انسان کو پکا جھوٹا بنا دیتے
पहले जमाने की बात है कि दरवाजे से दस्तक हुई है, दरवाजे ने छोटे बच्चे को पछे, बच्चा जब सवेरे दरवाजे से गए तो आवन वाले आदमी ने पूछना कितने कि अपने अब्बू को बाहर दे, बच्चे आगे के अत्वा को बाहर जुआन खड़ा से देने आते वन्ना मेरा प्यू आदे मैं कह नहीं बैठा, वो बाल लियाना हा वो भैया दरवाजे से आते मेरा अब्बू आदे मैं घर कह नहीं बैठा, लेकिन हूं तो फोन का दौरे ना फोन करो चाह बस मैं कितना हो सही हजरत मैं इतना कोई नहीं घर बैठे तो मैं घर मौजूद नहीं और सारा दिन सदा एक मजदूर मेहनत कश दुकानदार जड़ा दुकान ते बांधे रिज़्क़ हलाल तलाश करने वास्ते हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमाया कि सच्चा ताजर क़यामत वाले दिन अंबिया और सिद्दीकीन दे इकट्ठे हो सके, इदा इतना मर्तबा और मकाम है सच्चे ताजर दा सदाकत बोल सच बोलन वाले दा, लेकिन सारा दिन रोजी दे मरकज़ ते बैठे जिस वेले झूठ बोल बांधे अपनी हलाल रोजी को हराम कर छोड़े दा। अल्लाह फरमाया كلوا مما في الأرض حلالا طيبا اللہ فرمائے لوگوں اس روئے زمین دے وچوں روزی تلاش کرو حلال اور پاکیزہ طریقے دے نال، لیکن سارا دن دکاندار حلال روزی تے تلاش وچ بیٹھے، گاہک آ گئے او آ کے کوئی ریت پوچھئے کوئی سودا منگے، اے حکم مطمئن کرن واسطے او کو دل کو جیتن واسطے اے جھوٹ بولن لگ گئے کہ یار میں تے کوئی لگی موڑی تے سودا پیا لینا، پہلی بار آئی مطمئن کرن واسطے جھوٹ کھڑا بولیں دے اپنی حلال روزی کو حرام کر چھوڑے ایک جھوٹ بولن دے نال، اگر سچ بولے سارا دن تو دکان دا کرایہ بھی ادا کریندا بیٹھیں روزی دی غرض نال بیٹھیں، لیکن تھوڑا جا جھوٹ بول کے اپنی حلال روزی کو حرام کر چھوڑیے او میرا بھائی احتیاط کیتی کر، رزق حلال تلاش کرن واسطے سچ بولو حلال پاکیزہ رزق، فرمایا جڑے بندے دے وجود دے اندر حرام دا ہے کو لکما چلا ونے 40 دن تک نہیں دی نماز قبول ہے نہ دعا قبول ہے، دعا دی قبولیت واسطے رزق حلال ضروری ہے، رزق حلال بندے دے وجود چلا ونے۔ اللہ فرمائے ایھا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا، اللہ نے جس ویلے اپنے انبیاء کو حکم فرمائے کہ حلال اور پاکیزہ رزق تلاش کرو، حلال دے قریب ونجنے، حرام کو لے اجتناب کرنے، اور انبیاء دی پیاری امت، پیارے محمد الرسول اللہ دی پیاری امت اے سارا دن جھوٹی بدبو دے اندر مصروف ہے، جس ویلے بندہ جھوٹ بولن شروع کرے دے اللہ دی رحمت والے فرشتے بھی منہ پھیر کے ویندے پے ہوندے ان دے جھوٹ دی بدبو دی وجہ نال انہاں کول برداشت نہیں ہو سکدا اے جھوٹ تہاڈا، لیکن سارا دن اساں جھوٹ پر بول کے جھوٹیاں کہانیاں چلا چلا کے اپنے آپ کو ذلیل اور خوار بدے کرنے ہیں، قیامت والے دن اللہ فرمے سی دنیا دو تے جڑا کچھ کر کے آئی ہن پڑھ سب کچھ تیرے سامنے ہے، اقرا کتاب کفا بنفسک اليوم علیک حسیبا فوزع الکتاب فطر المجرمین مشفقین مما فیه ویقولون یا ویلتنا ما لهذا الکتاب لا یغادر صغیرا ولا کبیرا الا احصاها ووجدوا ما عملوا حاضرا۔ اللہ فرمے سی اور پڑھ جڑا کوئی دنیا دو تے کر کے آئی، دنیا دو تے کما کے آئی، دنیا دو تے محنت کر کے آئی، ہن پڑھ اپنے اکھاں دے نال لکھدا وی کھڑے پڑھدا وی کھڑے، ہر ان پڑھ وی پڑھدا کھڑے، تھانا مار مار کے روندا کھڑے چیخدا کھڑے فریاداں کھڑا کر دے کے ہائے ہائے، نہ چھوٹا گناہ چھٹا ہویا ہے نہ وڈا گناہ چھٹا ہویا ہے نہ ڈھی دا گناہ چھٹا ہویا ہے نہ رات دا گناہ چھٹا ہویا ہے، سارے گناہ موجود ہیں، اے ہن چیخدا ہویا نظر دے فریاداں کریندا ہویا نظر دے تھانا مریندا ہویا نظر دے، او میاں اج وقت ہی دنیا دے اوتے اللہ نے اے دنیا دی زندگی سمرن واسطے دتی ہے، اج دنیا تے محنت کر کے چل تیاری کر کے چل تاکہ دنیا تو رخصت تو مو خدا وی راضی ہوے شاہ عرب وی راضی ہوے۔ اللہ سی اسی پڑھ اقرا کتاب، اقرا کتاب کا سبق بڑھانی میں سنیا دہائی، اقرا کتاب دا سبق پڑھانی میں سنیا دہائی، قرآن واضح کر دیتے لے نفس ہی آپ پڑھ سہی، سادی خطا
بخشے خدا سانی خطا بخشے خدا توبہ استغفار کر صحیح اٹھی مومن بندہ رب دا رب دی بندگی کر صحیح اٹھی مومن بندہ رب دا رب دی بندگی کر صحیح عمر گالو وچ گناہ ہن نمازاں پڑھ صحیح اٹھی مومن بندہ رب دا اب کچھ سبحان اللہ سبحان اللہ حضور پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمائے ایک جوان روندا ہویا آ گئے آپ نے فرمایا جوانا کیوں روندے ہیں عرض کر دے آقا میرا والد فوت ہو گئے کوئی بندہ ایسا نہیں جڑا میرے ابے کو غسل لے لے کفن پہنا دے وے آپ نے فرمایا ابو بکر عمر رضی اللہ تعالی عنہما جی آقا فرمایا ونو ہی دعاں دے نال ان ابے کو غسل لے دیو کفن پہنا دیو سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جس ویلے دعاں دے نال چل کے اون دے گھر پہنچن سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دیکھے اون دے ابے دی شکل کالے سور دی طرح تھئی پئی ہے واپس ولائی نا کا جنے بندے طرف سا کو پچا ہوے اون بندے دی شکل تے کالے سور دی طرح ہو گئی ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم آپ نے آکے دعا کی دیئے میرے رب نے شکل تے بتا لیتی ہے جوان کو غسل لیتا گئے کفن پہنایا گئے جنازہ پڑھا گئے جس ویلے قبر دے اندر دفن کرن لگن اس ویلے آپ نے دیکھے کہ جوان دی شکل کالے سور دی طرح تھئی پئی ہے آپ نے فرمایا نوجوان ارے ساتھ رہا آپا کیا کرے رہا نوجوان رو کیا دے آقا میرا ابا بے نماز ہا نماز دے قریب نہ آدھا ہا ساری زندگی ہی حالت گزار چھوڑی اس حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندن جس ویلے بے نماز مرسی کالے سور دی شکل چھو سی جس ویلے قبر جھوٹ سی ہوں ویلے بھی کالے سور دی شکل چھو سی اج مرسی دی نماز ہے مرسی دی عبادت ہے مرسی آگی نماز پڑھ چھوڑی نہ آئی نہ پڑھی مرضی آئی صبح دی نماز پڑھ کے دی نہ آئی نہ پڑھی مرضی آئی صبح دی نماز پڑھ چھوڑی مرضی آئی تے رمضان المبارک دا روزہ رکھا نہ میں نہ رکھا اپنی مرضی دی عبادت کرن والا بندہ تے امت والے دی جس ویلے اللہ دی عدالت وچ پیسی سی اللہ تعالیٰ فرمائے سے نعوذ باللہ من ذالک او بندیا اے دسا کہ تو پھر رب ہمیں جو اپنی مرضی نال اعمال تقسیم تے کی تیاری مرضی آویا نماز پڑھدا میں نہ آویا نہ پڑھدا میں مرضی آویا روزہ رکھیا نہ آویا نہ رکھیا مرضی آویا اپنے مال دی زکات ادا کر چھڑے نہ آویں نہ آویا نہ دے نہ آویں مرضی آویا اپنے فصل دا عشر ادا کر چھڑے نہ آویں نہ آویا نہ کرے نہ آویں تیری مرضی دی عبادت کوئی قابل قبول کوئی نہیں اللہ آرڈر دے سی انہاں کو پکڑو کھیلو کثیر کے جہنم دے اندر سر چھوڑو مرضی دی عبادت کوئی قابل قبول کوئی نہیں جس ویلے سے کلمہ پڑھے سونے نبی دے غلام بن گئے ساری مرضی ختم حکم خدا اور رسول دے چلسی اگو بے شک تو میرا بھائی اپنی زبان کو محفوظ رکھ اپنی زبان دی حفاظت کر اپنی زبان نال سچ بول اپنی شرمگاہ دی حفاظت کر حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں شرم کا دی حفاظت نہ کرن والے بندے قیامت والے دن جس ویلے عصر میدان حشر ذلت بھرے انداز وچ آسن مرد دی شرم کا لگی ہوئی ہوسی عورت دی پیشانی تے عورت دی پیشانی تے مرد دی شرم کا لگی ہوئی ہوسی ذلت بھرے انداز وچ میدان حشر دے وچ آسن اور اللہ آرڈر دے سی کہ اینا کو جہنم دا طبقہ ہے ہاویہ ہاویہ طبقے دے اندر سٹ چھوڑو حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمائے کہ حاویہ طبقے دے اندر اتنا دردناک عذاب ہے کہ اگر حاویہ طبقے دے وچوں ایک چنگاری ذرے دے برابر نکل کے باقی جہنم میں چلی ونجے پوری جہنم جل کے سوا تھی ویسی اتنی دردناک عذاب ہے حاویہ طبقے دا اور جس ویلے اس شرمگاہ دی حفاظت نہ کرن والے مرد عورت انہاں کو اس حاویہ طبقے دے اندر سچا ویسی انہاں دے وجود وچ اتنی بدبو پھیل سی جو پوری جہنم والے دا تھانہ نکل ویسن کہ اللہ سارے اتنے کوئی عذاب پہلے تھوڑا تا نہا سارے چمڑے سردے پیان بے بدری نے پیان اسا جہنمی دی گرتے پی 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 کے سارے آندرہ باہر نکل جا پیان سارے وجود چھلس کے مو چھلس کے اللہ کوئی تھوڑا عذاب تا نہا اے بلبو والا عذاب جنا سارے اتنے موسا
مسلط ہے اللہ اے تب غسلت والا عذاب کے کو سکے وے آواز اسی کے سانی مرد عورتیں کو ہی جہنم دے ہی تب کے دے اندر سجا گے اے ہنے دے وجود دی بدبو بھی نکل دی ہے جو پوری جہنم والے تھانہ مار مار کے چیخ دے پن او میاں اپنی زبان دی حفاظت کرو اپنی شرمگاہ دی حفاظت دی ضمانت دیو حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندے میں تب جنت دی ضمانت لینا سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنے دور خلافت دے اندر بندے گن گن ایک جنازہ پڑھاون واسطے تشریف گن گن آپ جس ویلے صف درست کرا کے جنازہ شروع کرن لگن جنازے دے مردے دا کفن وی ہلدا آپ نے جو کفن ہٹا کے دتے اودی گردن دے اوتے اتنا وڈا ایک ناگ مسلط تھیا ہویا ہے یار کٹھے تھی گن اوناں کو مارن دا ارادہ کیتے نے جس ویلے حکمان دا ارادہ کیتے نے او سیدھا ہو کے بہ گئے اودے منہ وچوں آواز آون لگی لا الہ الا اللہ محمد رسول اللہ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ میں کو کیوں پہ مرویں دو میں آپ پہ تو نہیں آیا میرے رب نے میں کو ہی دو تے مسلط کر دیتے اے بے نماز ہاں نماز نہ پڑھدا ہاں اپنی مرضی کرے نہ ہاں دنیا دو تے اپنی مرضی دے نال چلدا ہاں اپنی مرضی دے نال اٹھدا ہاں اپنی مرضی دے نال کھاندا تے پیندا ہاں ساری زندگی خدا اور رسول دے فرمان دے خلاف چل کے زندگی گزار چھوڑی ہے میں آپ پہ نہیں آیا میرے رب نے میں کو ہی دو تے مسلط کیتے میں کو نہ مارو ہی سلت پر انداز ای کو میرے کٹھے قبر دے اندر دفن کر چھوڑو اے میاں اج وقت وی اپنی زندگی سونی بنا گنو اپنے اعمال دی طرف توجہ کرو اپنی زبان دی حفاظت اپنی شرمگاہ دی حفاظت اے حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمیندے ہیں المسلم من سلم المسلمون من لسانه و یدی مسلمان ہوے جے ہاتھ کول جے زبان کول دوجے مسلمان محفوظ رہے ہاتھ دے نال تکلیف نہ پہنچاؤ زبان دے نال تکلیف نہ پہنچاؤ ایو جے محبت پر جملے بولو تاکہ تہاڈے جملے سن کے پلے دا دل ٹھنڈا تھی پوے خدا راضی تھی پوسی شاہ عربی راضی تھی پوسی صحابی رسول حضور پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے عرض بٹھا کر دے یا رسول اللہ اگو صلی اللہ علیہ وسلم فلاں محلت وچ رہن والی عورت دنیا تو آ کا رخصت ہو گئی ہے نمازاں وی وڈا پڑھدی ائی نفلی عبادات بنا کردی ائی نفلی روزے وی وڈے رکھدی ائی لیکن کمری والے محبوبا ہئی زبان دراز اپنی زبان دے نال او محلے والے کو تکلیف پہنچیندی ائی حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا کہ جہنم دے اندر ویسی صاحب رسول اللہ کردے آقا او اگلے محلے دے اندر ایک عورت فوت تھی گئی ہے او نمازاں وی اتنی کوئی نہ پڑھدی ائی نفلی روزے بھی اتنا کوئی نہ رکھیں دی آئی صدقے خیرات بھی اتنا کوئی نہ ہن لیکن آقا دی زبان دی صفائی تے خلوص اتنا ہا محبت بھرے انداز دے نال بول چال کریں دی آئی لوکاں دے دلاں کو خوش کر چھڑیں دی آئی کہیں کو اپنی زبان نال تکلیف نہ پہنچائی اس او دنیا تو رخصت ہو گئی ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا کہ او جنت تے ویسی یہ زبان ہے جڑی بندے کو اپنے انجام تک پہنچا چھڑے دی ہے تو میرے بھائی اپنی زبان دی صفائی اختیار کرو اج دے اس دور دے اندر جھوٹ بہت زیادہ چل رہی ہے جھوٹ کول بچو سچ بولو ہمیشہ سچ بولو سچی جماعت ساتھ دیو فرمایا ان الصدق ینجی والکذب یہلک سچ بندے کو نجات دین دے جھوٹ تباہ و برباد کر دین دے سچ بولو ہمیشہ سچ سچی جماعت ساتھ دے وہ اللہ میں کو تا کو سب کو صحیح مانے سنے محبوب دا سچا اور پکا غلام بناوے اللہ میری تواری حاضری کو قبول فرماوے کہ میرا رفیق سفر سیدھا